اور تے بچیاں نوں جیہڑا چھٹی ہو گئی تے بچے جیہڑے نا آ گئے تے امی جان جیہڑے نا گنگریاں کڈھ تے جیہڑے نا دیندی ہیگی۔ اور تے میں جیہڑا نا بس سٹاپ تے پہنچ آیا تے بھائی جیہڑا نا ہنے ہنے جیہڑا نا لتھا ہیگا بس توں۔ السلام علیکم بھائی جان، کی حال ہے؟ نا ٹھیک ہو؟ اور تے اسی جیہڑا نا گھر پہنچ آئے تے بھائی جیہڑا نا ہن ساریاں نوں جیہڑا نا ملدا پیا ہیگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا ہے شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائی دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویکھدے ہو، باقی جیہڑا دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو۔ اس طرح جیہڑا ساڈے چینل سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب آواں گے۔ اور تے میں جیہڑا بس سٹاپ تے پہنچ آیا تے بس جیہڑی اجے تک نہیں آئی۔ باقی جیہڑے دوست بس دا انتظار کردے پئے نیں، ساجد علی جیہڑا اوہ وی نال آ گیا۔ سکوٹر جیہڑا ایتھے اساں جیہڑا رکھ دتا ہیگا۔ اج جیہڑا میرے سکوٹر تے آئے آں گے، کیونکہ ساجد والا سکوٹر جیہڑا پنچر ہویا پیا۔ ایتھے دوسرے بھائیاں نے جیہڑا سکوٹر لا دتے نیں گے۔ چھٹی ٹائم ایتھوں جیہڑا چک تے فیر جیہڑا گھر چلے جاواں گے۔ تے باقی بس جیہڑی اوہ وی ہن آون والی آ گئی۔ اور ہاں جی، تے میں کالج چ گھر واپس آ گیا۔ تے ہن جیہڑا نا کال آئی گئی بھائی عمران دی، جیہڑا نا اوہ پیا آہندا جیہڑا نا بس سٹاپ تے آ جا، مینوں لے جا۔ بھائی عمران جیہڑا نا اوہ وی آ کھلا بس سٹاپ تے۔ جیہڑا نا پہلے تے 5-10 منٹ جیہڑا نا کال کر دیندا تے فیر تے جیہڑا نا ادھر حال تے جیہڑا نا آ جاوی آسے۔ تے ہن جیہڑا نا فیر مینوں جیہڑا نا بس سٹاپ تے جانا پڑ رہیا۔ تے امی جان جیہڑا نا صفائی وغیرہ کردی پئی ہے۔ ہاں جی، میں کہیا ساری کچن دی صفائی کیتی ہے، شرینک نہیں ہوئی، اج دو تن دن دی میں ہی پئی ہے، میں ساری صفائی اوہ کر رہی ہاں۔ تے ہن نا غنی واسطے گھگنیاں جیہڑیاں نا میں اوہ اتے رکھیاں، آپاں اوہ ونڈ لئیاں جی۔ غنی ٹریا ہوندا تے جی آہندے نا بھئی جیہڑا بچہ ٹرے پہلے سٹے نا تھوڑا تھوڑا تے اوہدے واسطے گھگنیاں ونڈی ہوئی تے اوہ بچہ جھب ٹردا۔ ہاں جی۔ تے اوہدے واسطے میں گھگنیاں بنائیاں، تھوڑا بچے سکول والے ڈبے تے انہاں واسطے میں دے۔ ہاں جی، تے گھگنیاں جیہڑیاں بالکل ہی تیار ہوئیاں پیاں گیاں۔ تے غنی جیہڑا نا کھیلدا پیا گا۔ ہاں، غنی آ پانی ویٹ تے سارا نے۔ ہاں جی۔ گند مار تے کھڑا ہویا ویٹ ویٹ تے۔ آ کی کیتی کھڑا؟ پانی پیون واسطے لیا سی تے سارا ویٹ تے۔ ہاں جی۔ اوندے اتے رڑھیا ہوندا پانی تے جدے جدے پانی جاندا اودے اودے آ۔ ہن امی جان ٹرن لگ گیا تے جیہڑا نا تنگ ہی اسے جواکو جیہڑا نا بہت زیادہ کرنا ہے گا۔ ڈگدا۔ ہیٹھ بہہ جا۔ چلھے لے وی نہ وگ جاوے۔ ایہہ تلک تے امی جان گر ہی جانا نے۔ ہاں، ایدھر آ جا۔ پانی تے تلک تے، آئی لا۔ ایتھے ہیٹھ بہہ جا۔ چلو ٹھیک ہے امی جان، میں جیہڑا نا بھائی عمران نوں لا تے آنا تے فیر۔ بڑی خوش ہوندی پئی ہے پت عمران دی، پاروں اتنے بعد توں ہن آندا پیا، نہیں 2-3 مہینے ہی ہو گئے۔ ہاں جی، تے عبدالرحمان کوئی نہیں آندا، نہیں تے اسی دوویں جیہڑے نا رل تے جیہڑے نا لا تے آ جاوی ہے۔ نہیں تے اسی جیہڑے نا اتھوں بس سٹاپ تے دوویں رل تے لایا وی ہے، پتہ نہیں۔ آپدی امی نال اج وگ گیا، میں اوہنوں آکھیا تائیں، میں کہیا چھڈی جا تے کہ کھلوندا نہ پیا، بخار جیہا سو تے کہ میں نا کپڑے دھوواں اوتھے جا کے نا ٹیوب ویل تے۔ ہاں جی۔ اوہ وی دوویں وگ گئے تے شاہین ہوراں نے میں نال گھلیا چا، میں آکھیا چلو جیہڑے رہندے نے میں پچھلی صفائی کر لینی آں گھر دی تے تسی نا کپڑے جا۔ ہاں جی، چلو ٹھیک، میں لا تے آنا تے فیر جیہڑا نا گھگنیاں جیہڑیاں وی ونڈ لیساں۔ چلو ٹھیک ہے، تیرے آیا مڑ ونڈ لیساں۔ ہاں جی۔ اور تے میں جیہڑا نا بس سٹاپ تے پہنچ آیا تے بھائی جیہڑا نا ہنے ہنے جیہڑا نا لتھا ہیگا بس توں۔ السلام علیکم بھائی جان، کی حال ہے؟ نا ٹھیک ہو؟ لسے ہو گئے نے۔ ہاں جی، چلو ٹھیک ہے، فیر اگاں چلنے آں گھر۔ کدھر شہر جانا؟ اچھا، عبدالرحمان واسطے کوئی چیز لینی ہے؟ چل ٹھیک ہے۔ پہلے جیہڑا نا اسی شہر چلنے آں گے تے فیر جیہڑا نا عبدالرحمان واسطے جیہڑا نا کوئی شے لینی ہے بھائی عمران نے تے غنی ہوراں واسطے جیہڑا نا، فیر اوہ وی جیہڑا نا لا تے گھر چلنے آں گے۔ اور تے اسی شہر جیہڑا نا پہنچ آئے آں تے شے جیہڑی نا اوہ وی لے لئی ہیگی۔ تے باقی ہور جیہڑا نا بھائی عمران جیہڑا نا شے لیندا پیا، لا تے آندا تے فیر جیہڑا نا گھر چلنے آں گے۔ اور تے بھائی جان ہن جیہڑا نا فروٹ لیندا پیا ہیگا۔ اور تے اسی جیہڑا نا گھر پہنچ آئے آں تے بھائی جیہڑا نا ہن ساریاں نوں جیہڑا نا ملدا پیا ہیگا۔ کافی دناں بعد بھائی جیہڑا نا آیا ہے نا امی جان۔ ہاں جی، 2-2.5 مہینے تاں ہو گئے گئے نوں نا۔ ہاں جی۔ مڑ ہن دس، مڑ ہن پت مجبوری دے مگر گیا ہویا، کوئی ایویں تے نہیں نا گیا ہویا۔ ہاں جی۔ نہیں نا گیا ہویا۔ بالکل۔ چلو وی ایہو ہی ہے، نال چار آنے کما کے لے آوندا ہے پت، تہانوں وی کھویندا، سانوں وی کھویندا، یار بالاں بچیاں نوں کھویندا۔ ہاں جی۔ بیٹھے تے گل کرنی، توں سکول پڑھنا۔ ہاں جی۔ او وی تے نہیں کرنا ہوندا۔ عثمان ہے، اس دا وی اک ہتھ، او وی مسیں تھوڑا بہتا جیہڑا کردا یار، ابو نوں کوئی تھوڑی بہتی واہی دی کریندا، جیہڑی وی کوئی حصے والی جیہڑی ایہنے وی او کوئی گاں کن کدی پٹھے بن گئے، یا چلو کوئی چار آنے کسے بچ گئے واہی دے۔ ہاں جی۔ چلو کم آ گئے۔ اس طرح دا مڑ جیہڑا وی ہو رہیا سارا ہی کراندا ہی۔ تے باقی امی جان، گھنگنیاں تیار ہوئیاں پیاں گے؟ ہاں جی، گھنگنیاں میں ملا کے رکھ دتیاں، تے نا میں دوے کن عمران کن چاہ رکھی ہے، میں کہیا اتنے پار توں آیا تے میں دودھ ہاں جی، بس جن چار تم دا کافی جن تھک گیا ہوسی۔ تے بچیاں جن چھٹی اجن تک میں نے کائنی ہوئی ہے۔ عثمان علی نوں میں آکھیا تاں ہے، میں کہیا اوتھے ویکھیا جے بچے اتھوں لگے جاندے تے انہاں نوں سد لینے، انہاں نے آپاں ہاں جی۔ تے گنی جیہڑا نا خوش ہوندا وندا ہیگا، کیونکہ جیہڑا نا ٹردا تاں دی وجہ توں۔ سلوار اتاں کر لا، سلوار اتاں کر لی کر، سیاݨا بنیا کر۔ کون آیا ہے؟ ماموں آیا ہے؟ آ تیرے کندھ شے لیاندی سو۔ جا سکوٹر نال لاہ لا شے۔ گنی کندھ لیاندی شے، عبدالرحمان واسطے نہیں لیاندی۔ آ۔ اے عبدالرحمان دی وی شے تے گنی دی۔ نہیں، گنی اکلے دی ہے۔ عبدالرحمان کدے؟ اج عبدالرحمان ماں نے کپڑے دھوون گئے۔ خوش ویکھ امی جان ہوندا پیا۔ کے شے؟ بڑا راضی ہوندا پیا۔ اے ماموں کی شے لا آندی ہے؟ آ لا لا تے کھا لا۔ اے گنی دے تے منہ پانی پیا آندا اتنا کچھ۔ اے اکو جنے جوٹو سی یار شاید۔ ہاں۔ جس عبدالرحمان آنا تے رل تے کھانی ہے۔ گنی آ۔ عبدالرحمان نے تے دینی کائی نہیں۔ گنی۔ اے تے اکو ہی کھاسی۔ لا دیواں؟ شے لا دیواں؟ لا دیواں؟ چل توں آدے گھر چل، اسی اے ساڈی شے ہے۔ جا، آدے گھر وگ جا پر۔ چل، چل، چل۔ ہاں، چل، چلو لا لمی، لا لمی۔ ہاں، آدے نے کپڑے کپڑے عمران سارے لبھی والے سی نا۔ اے جیہڑے دھوون والے سن، او وی ہوسن۔ تے ایندے وچ بوریاں وغیرہ ہونیاں نا بالکل۔ بوریاں بوریاں نال جیہڑیاں اگے تاں سیٹیاں ہوئیاں سی، جس نے کھول کے نا مڑ۔ ہاں جی۔ بوریاں چ اتارے۔ تے محمد عثمان، توں باہر چل، جیہڑے بچیاں نوں چھٹی ہون والی ہونی، تے اتھوں لگے تے انہاں جن لا تے آویں گا۔ تے گنی ساریاں جیہڑا زیادہ خوش ہوندا پیا ماموں جان دی پاروں، جیہڑا ناگ میں تاں نا شے دی پاروں خوش ہوندا پیا، امی جان ماموں جان دی پاروں نہیں ہوندا پیا۔ شے دی پاروں خوش ہوندا پیا، ماموں دی پاروں خوش ہوندا پیا۔ ماموں آیا ہے؟ عبدالرحمان تاں ہے کوئی نہیں، او جیہڑا نا بجلی تے گیا ہویا ہیگا۔ اونوں اج پتہ وی نہیں اج عمران آونا کہ نہیں۔ ہاں جی۔ آونا، تے تاں وجہ توں مال آ کے تے وڈے واگے کپڑیاں نوں۔ ہاں جی۔ او دیکھ رونا وی نہیں آنا، اس وی۔ کوئی نہیں آندے پئے نے جن بچے۔ چلو انہاں نے 5-10 منٹ جیہڑے رہندے ہن، چھٹی ہووانی چ جیہڑے او وی آ جاندے ہن۔ اور تے شاہین ہور جیہڑے او وی کپڑے دھو تے آ گئے ہن تے گنی جیہڑا نا بالکل ہی نہیں کھلوندا پیا۔ امی جان نے اتھے اک جیہڑا نا کیلا کٹ تے دے گئے۔ آ لے گنی۔ آ کیلا آئی۔ آ جا۔ مٹھیائی جیہڑا نا چاہندا وندا ہے۔ ہاں، او آ وی کھاؤ، کیلا او نہیں لیندا۔ کیلا لاہ تے لیائی سو۔ اے کھا لا تاں اتاں رکھ چا۔ کیلا کھا لا۔ آپے چھلو لاسی۔ ہاں۔ امی جان لاہ دے چھلو، اے کھا لیسی۔ کیلا ایہدا کھاندا وی نہیں، کھا وی۔ ہن اے چکن کھاندا۔ میں لاہ دیواں چھل۔ اور کر، میں چھل دیواں۔ ایتھوں پھڑ لے، ایتھوں کھا لے، ایتھوں کھا لے۔ کیلا مٹھا ہے؟ ہاں گنی؟ کیلا کھاؤ وی نہیں ہے، کیلا کھاندا وی ایڈا نہیں۔ چلو، اتھوں مٹھیائی جیہڑی تھوڑی کاٹ دیساں، جن تے مٹھیائی جیہڑی نہیں پٹی ہے۔ او مٹھیائی کھاسی، او ڈبہ جیہڑا چاہندا ہے، ہور شے جیہڑا نہیں چاہندا ہے۔ اور کر میں دے، میں کھا دے۔ کاٹ دے سمے جانے میں جیہڑا ٹھڈے ساہ بھردا ہے۔ ہاں جی۔ چیپی جی لگی ہوئی میرے کول نہ، نہ کٹیندی نہیں۔ تے امی جان ٹیپ جی لگی ہونی کھوج۔ اک ہور ہی ہے بکسوا جیہا۔ ہاں جی، ایہدے نال ہی لگیاں ہوئیاں نا چیپیاں۔ ہاں، ایہہ وی لا، اچھا۔ اک سائیڈ توں پٹ لو۔ گنی نوں تاں امی جان کھوا کے کھلوندا ہی نہیں پیا گا۔ لگے ڈبہ ہی پاٹا پیا سی، سون غنی ہی تو کھا لیسی۔ بھائی سون حلوہ سی۔ راضی ویکھ امی جان ہوندا۔ ہاں، اے۔ تھوڑا امی جان دے، باقی ہیٹھ ڈیگ چھڈسی، منہ دے جو۔ کھا لو۔ عبدالرحمان آیا کہ کوئی نہیں؟ ہن خوش ہیں؟ ہاں؟ عثمان آ، تو لا لے۔ اے لے تو لا۔ آ عبدالرحمان کا رکھ چھڈا۔ اور تے بچیاں جن چھٹی ہو گئی تے بچے جن آ گئے تے امی جان جن ہن گھنگریاں کڈھ تے جن نے دیندی آ گئی۔ ہاں جی، میں اگے نے ناد ویلے سانک دے وچ نہیں کڈھیاں، میں آکھیا ٹھنڈیاں ہو جاسن۔ ہاں جی۔ جیویں جیویں نا گرم گرم ہے، اس طرح کھاسن بچے، مڑ ٹھنڈیاں ہو جاون تے مڑ او نہیں نا چنگیاں۔ ہاں جی، تے امی جان مسالہ وغیرہ کوئی نہیں بنایا نال؟ میں آکھیا کھارے بچے کھاسن یا نہ کھاسن مرچاں نی، مڑ ایویں نرا لون پا لئی آ جی۔ چلو ٹھیک ہے، نمک جیہڑا نا او پا دے۔ ہاں۔ اور اگر پا دیا۔ او اج لو وی آپو اپنا آدھے چھاپڑا دے۔ ہاں جی۔ لون پانا نے پا لے۔ اے پتہ نہیں کہ خوشی تہانوں گھنگریاں اج کھواندے پئے آں۔ غنی جیہڑا نا ٹرن لگ گیا تاں دی وجہ توں۔ غنی اج کیہڑا چھوٹا ہیگا۔ امی جان، اج تھوڑے جے بچے آن، پچھے آمدے پن میں نا۔ پچھے ہالے تائیں ہوسن۔ کولیاں چ امی جان کڈھ تے جیہڑا نا دے واڈیاں گوانڈیاں جیہڑا دے دے۔ اور آوے نا، دوے نا دوے آ، مدثر۔ اور آتا۔ آئی لے، ہک جگہ نہیں تسی لا لیا تے ہک جگہ نہیں انہاں نوں، ادھر ویاہ چ شیما۔ آ چاچی نہیں۔ جیہڑی آ ہے نا، آ زید ہوراں چلے گئی۔ ہاں جی۔ آ تیرے پھوپھے ہوراں چلے گئی۔ ہاں جی۔ ہاں، جیہڑے باہر گئے۔ تے اجے جیہڑے کافی ساریاں پئیاں ہن گیاں تے باقی جیہڑے بچے آمدے ہن گے تے انہاں نوں دینے۔ ہاں جی۔ اور تے عبدالرحمان جیہڑا نا او وی آ گیا، مدثر علی نے جیہڑا لیاندا گیا اودوں ایندے نانکیاں لو۔ نانکیاں لیا امی جان؟ ہاں، اوتھے کی ہویا، اوتھے کپڑے دھوون گیا، انہاں دے نال وی آئے تے او لا۔ ہاں جی۔ انہاں پر مڑ چھڈیا چا تے اوہدی امی کپڑے دھو لے۔ ہاں جی۔ او تے مدثر نوں گھلیا۔ ہاں جی، تے عبدالرحمان جیہڑا نا ابو جان نال کھیلدا پیا جیہڑا نا بہت زیادہ خوش ہے۔ ہاں جی۔ آج بڑا راضی ہوندا پیا۔ کی ہو رہا ہے؟ اے کون ہے عبدالرحمان؟ کدھر لگا بتے ہیں؟ اے کون آیا ایو؟ پاپا آیا؟ آیا؟ عبدالرحمان کنا شاہ وی لایا، عبدالرحمان۔ ہاں، شاہ لایا۔ ہاں، شاہ تیرے۔ اے شاہ مینوں دے چا، اے میرے واسطے لیاندی۔ سور دے عبدالرحمان۔ عبدالرحمان دی، تا عبدالرحمان دی امی واسطے۔ اچھا۔ آ دی امی دے وی شاہ۔ اے، ایتھے۔ قابو کر۔ قابو کر لا۔ قابو کر لا، امی کدے گئی؟ ہاں، آئی، غنی نالوں نا، عبدالرحمان نا، شاہ تھوڑی کھاندا۔ جیڑھا غنی آ نا، غنی تے وسے ہو۔ ہاں جی، غنی تے جیڑھا نا مٹھیائی ویکھی تے جیڑھا نا مینوں ہنے کاٹ تے دیو۔ تے باقی کچھ سامان جیڑھا نا بھائی جان نے ادھر جیڑھا لیاندا ہیگا۔ ہاں جی۔ آئی حال۔ زید علی وی آ کا، زید نوں وی چاہ دتی۔ ہاں جی۔ تے باقی امی جان سامان کی بھائی جان نے لیاندا؟ او آ وچ نہ بوری سیتی ہوئی سی، کوئی بوریاں لایا ہویا سی، کوئی آ دے کپڑے کپڑے اس سو لایا ہویا سی، میں تاں پچھیا نہیں کی سامان لایا۔ ہاں، شان واسطے جتی لے آندی ہے۔ اچھا، پہلا تے جیڑھا نا بھائی جان نے میرے واسطے جتی لیاندی ہیگی۔ ہاں۔ اے وی ویکھدے آں کیہو جی ہیگی۔ میں جانی تھئی جن کر دے۔ ہاں، تیرے واسطے۔ ماشاءاللہ، بڑی VIP جیڑھی نا جتی ہیگی۔ سکول واسطے، ہاں جی، بلیک رنگ دی۔ ہاں، تاں واسطے تیرے کن لایا بھئی سکول واسطے۔ ہاں جی، ماشاءاللہ، امی جان کافی پکی ہیگی، زبردست ہیگی۔ سردی ہے نا، تے سردی دی وجہ نال نا مڑ لایا آندی ہے، سو بھی نا ٹھنڈ لگدی ہے جی، پد ساہ بن جاندا، نیڑے تو ہووے تے مڑ وی تھوڑی سردی لگدی ہے۔ اچھی امی جان۔ ہاں جی۔ باقی جیڑھا نا پوری کر تے جیڑھا نا میں ویہنا کہ پوری آمدی ہے کہ نہیں۔ تے آ کوٹ امی جان کیندے واسطے ہیگا؟ عثمان واسطے لایا۔ اے عثمان واسطے۔ عثمان واسطے جیڑھا نا پر لیاندا بھائی جان نے۔ اے عثمان واسطے لایا۔ تے آئے پوت مڑ تو تا آ دانا جیڑھا بسترا گھلیا مڑ واپس لایا۔ اے اوندے وچ بسترا ایندے وچ اکٹھا ہو جاندا تاں۔ او اصل وچ نا میں وی تھوڑے گئی ہاں، جس ویلے نا بسترا اُتے نا بسترے دے الارا چاڑھیا تے انہاں نے نوکراں تے میں وچ نا چوپے مارنے آ۔ اوہ تروپے مارے کہ نہیں، تے اوہ جس وقت بسترا اتے کردا سی، اوس ویلے اوہ سارا اکٹھا وچ ہو جاندا سی۔ ہاں جی۔ اوہ تاں دی وجہ نال نا، تے میں مڑ اوہدے کاہل نال گھلیا، میں آکھیا اس دن ساجد علی آیا تے میں آکھیا کاہل نال اپڑا آ، اج ٹھنڈ بہت زیادہ ہے۔ ہاں جی۔ نالے بریجیاں وی بڑیاں اوکھیاں جیہاں ٹھنڈ وچ، بڑیاں سیٹیاں وی اوکھیاں جیہاں۔ ہاں جی، تے بھائی جان جیہڑے نا، بھائی جان بہت مہربانی جیہڑے میرے واسطے بوٹ لیاندے نیں، کیونکہ میں جیہڑا نا صبح ہی جیہڑا نا دوا سینڈل نال جیہڑا نا کالج جاندا سی تے بہت زیادہ جیہڑی ٹھنڈ لگدی آہی گی۔ کپڑے آ کے دھوون والے آسو تے لا لیندا سی، دوتو سوٹ پا لیا سی تے دھوون والا۔ ہاں جی۔ مڑ ایویں وی پتر ہوندیاں جیسے کوئی ملدا تے جاوے۔ توڑے لے آندے۔ ہاں۔ باقی جیہڑے نا توڑے وغیرہ جیہڑے مجھاں نوں اتھے ونڈا پاندے نیں گے، اوہ جیہڑے نا کوئی کم دا نہیں ہوندے نیں تے بھائی عمران جیہڑے نا اوہ کوئی جیہڑے نا توڑے لا تے آ گیا۔ ایویں کر لا، آپاں نے کم آ جاندے سن عمران۔ ہاں جی۔ بھئی چلو کدوں نہ کوئی گانڈے گونڈے ہوئے، اوہ وچ گھت لے۔ ہاں جی، پلیاں وغیرہ جیہڑے نا اوہ سلائی کرا لیاں، ہاں جی۔ اوہ رکھ لے، کوئی پلیاں ہوئیاں، اوہ سی لئیے، چلو کم ضروری آ وی جاندے۔ ہاں جی۔ ایہہ تے اگوں سیتے ہوئے نیں، میرے کول نہیں اگوں سیتے ہوئے۔ ہاں جی۔ تے محمد عثمان دا پر جیہڑا نا اچھا ہے مینوں لگدا۔ ہاں۔ گرم جیہڑا نا بہت ہے۔ اوہدی دل وی آئی ویندی نا۔ تے عبدالرحمان کن کیوں نہیں لایا ہویا؟ عبدالرحمان کن اتھوں نہیں ڈساں چاہیا۔ نہ ہی پتہ۔ امی جان ہے تاں میرے کول جیہڑا نا کوئی نہیں۔ اگر محمد عثمان جیہڑا نا پائے، ایندے کول شاید جیہڑا نا کوئی ہوسی جیہڑا نا میں پا تے کالج وگ گیا کرساں۔ ایہہ میرے کن دا لیندا ہے، میں لیندا۔ دل بڑا نہ ہو جائے، ہاں؟ لینا ہے؟ لینا نہیں ہے؟ ایہہ عبدالرحمان واسطے تے کائی شے لیاندی نہیں ہے بھائی جان نے۔ اوہ پیا نا میرے کول ناپ نہیں آ، اتھوں شہر چوں۔ اتھوں شہر نیڑے ہے تے اتھوں جا کے لے لے۔ ہاں جی، ویسے بس جیہڑا نا عبدالرحمان واسطے بھائی جان نے چیز ہی لیاندی ہے کہ باقی دوسری جیہڑا نا کائی شے نہ لیاندی، جتی وغیرہ۔ ہاں جی۔ تے وڈے ہوندے یا نکے ہوندے تاں دی وجہ تے نہیں لے سکدے۔ اتھوں عبدالرحمان تے عبدالرحمان دی امی نال وگ جاسن عمران دے تے جا کے جیہو جی دل کیتیاں نے آ رہی۔ ہاں جی۔ وی ویواہ دا ہی وقت آ، سارنا نے جتنیاں کاریاں، جتنیاں۔ ہاں جی، شادی تے امی جان 4 دن سارے رہندے نیں گے۔ جیہڑے بن گئے، اک اک سوٹ بن گئے نے یا جیہڑے بن گئے۔ ہاں جی۔ تے شادی واسطے جیہڑے نا ساڈے کول ہی امی جان کپڑے کوئی نہیں آن گے، شادی تے کی پہننے لین گے؟ مڑ مسے تے تیرے پتر جتی لے کے آیا، عثمان واسطے لے کے آیا، چلو اوہ جانے اوہ گزارا تے کرنا وی نہیں، تے ہن عبدالرحمان واسطے وی لینے سی کپڑے، کیونکہ تے میرا واسطے وی لینے سی۔ چلو اوہ جانے پتر تہاڈے نہیں بنے تے چلو کوئی نہیں گل نہیں۔ تے جے بن گئے پیسے تے پتر تہانوں وی ملا کے تے دے۔ ہاں جی۔ باقی ایہو جیہڑا نا بھائی جان نے سامان لیاندا، باقی ایندے تے جیہڑے توڑے ہی ہن، ہور کائی شے جیہڑے نہیں ہے گے۔ کچھ کپڑے جیہڑے نا دھوون والے آسو جیہڑے نا اوہ لیاندے سی، تے باقی جیہڑے نا پھل فروٹ وغیرہ جیہڑے نا اگے بہن بہن جیہڑے نا دکھا دتا ہے گا۔ ہاں۔ شہروں جیہڑے نا لیاندا ہے گا۔ اوتھوں جیہڑا نا بھائی جان نے نہیں لیاندا، کیونکہ جیہڑا نا بس سفر کرنا سو تے جیہڑا نا خراب ہو جاوے گا پھل فروٹ تار چ۔ ہاں جی، تے فیر اتھوں جیہڑا نا شہروں لا لیا ہے گا۔ ٹھیک ہے۔ تے امی جان سارا سامان جیہڑا نا سمیٹ تے رکھ دیو فیر۔ ہاں، آہ وی کھول کے رکھ لینا، ویکھ نا، ایہہ ونڈے والے ہوندے تے ایہہ خراب نہ ہو جاوے۔ ہاں جی۔ بوری چ چا دینے، چھری ہوندے نال کٹ کے نا وچوں کڈھ لینے بوری۔ ایہہ امی جان ایویں پئے رہندے میں تاں نا۔ ایہہ ونڈے والی بوریاں تے بوریاں خراب ہو جاسن۔ بوریاں دھونیاں ہی نہیں ہن۔ ہوا وچوں کڈھ لینے، کوئی ہوا لگ جاسی نا تے ایہہ مڑ کالیاں ہو جاندیاں نیں، اک دے وی پئیاں رہون تے اتھے ٹھنڈیاں ہوئیاں کھارے ہوسن یا نہ ہوسن۔ ہاں جی۔ تے ویسے اج جیہڑا نا پوری فیملی جیہڑا نا بہت زیادہ ساڈی جیہڑا نا خوش ہے گی، کیونکہ جیہڑا نا اک بھائی عمران جیہڑا نا اوہ آ گیا تے دوسرا گنی جیہڑا نا اوہ وی کل دا جیہڑا نا ٹرن لگ گیا گا۔ تے گنی دی خوشی واسطے جیہڑا نا اساں گھنگنیاں ہی اج جیہڑیاں ونڈیاں آن گیاں تے باقی بھائی عمران جیہڑا نا اوہ آیا تے بہت زیادہ مطلب کہ جیہڑا نا خوشی ہے ساری فیملی نوں وی۔ عبدالرحمان ٹرنا، اس وی آپاں اس طرح دی ونڈنیاں نے۔ ہاں جی۔ تے عبدالرحمان، گنی ٹرن لگ گیا تے توں جیہڑا نا جلدی جلدی ٹرن لگ جا، ٹھیک ہے؟ چنگا، ٹرنا ہے کہ نہیں؟ آیا؟ چاچو کی آہندا ہے؟ ٹرنا ہے کہ نہیں؟ تینوں میں پیسے دیساں، پیسے دیساں، مڑ ٹریں تے توں اتھے دکان تے جا تے شے لا لیا کریں، ٹھیک ہے؟ گنی تے ہن ٹردا ہی۔ اور چاچو کی آہندا ہے؟ ایہہ جیہڑا نا امی جان نہیں ٹرنا ہے گا جلدی، ہے نا؟ ایہہ ہی ٹر پوسی، تھوڑا جیہا عبدالرحمان توں نا، گنی توں تھوڑا جیہا چھوٹا، کوئی 2-3 اک مہینے چھوٹا۔ ایہہ وی میں دا ٹر پوسی نا۔ ایندے تے بس امی جان میں توڑے ہی آن گے۔ ہاں، چلو کم آ جاندے نے گھر دے وچ جتنے کی ہن۔ ہاں جی، تے اور تے بھائی عمران واسطے جیہڑا نا روٹی وغیرہ جیہڑی پکاندے آں گے۔ کوئی سبزی ہے کہ امی جان؟ سبزی چلو ہن لا لینے آں تے ایہہ پردے تھوڑے جیہے لانے، تے پردہ کوئی بنا لیساں، تاں واسطے چلو۔ چلو سبزی وغیرہ جیہڑی نا اتھوں جیہڑی لا لینے آں، اتھے جیہڑی پنڈ چ مل جاندی تے بھائی عمران واسطے جیہڑی روٹی پکانے آں، کیونکہ صبح دا جیہڑا نا ادوں چڑھیا ہویا گا بس تے۔ تے باقی اج دا ولاگ ساڈا تہانوں بہن بہن کیہو جیہا لگا، کمنٹ کر کے جیہڑا ضرور دسیا تے اور جیہڑا شان فیملی ولاگ نوں جیہڑا سپورٹ کیتی کرو، اگے بہن بھائی جیہڑا شیئر کیتا کرو۔ جنہاں بہن بھائیاں اجے تک جیہڑا ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، جیہڑا ساڈے چینل نوں سبسکرائب وی کر لین۔ تے اور اج دا ولاگ اسی اتھے ہی ختم کرنا ہے۔ اللہ حافظ سارے۔